قبر وچ جا پتا لگنا خاصاں دا تے آماں دا قبر وچ جا پتا لگنا خاصاں دا تے آماں دا ظفر شہزاد آفیشل یوٹیوب چینل ظفر شہزاد آفیشل آپ یوٹیوب چینل پہ یہ میرا چینل رہے گا اس پہ یہ کلام آپ سنیں گے اسٹوڈیو ریکارڈنگ بڑا مزہ آئے گا آپ کو بہت زیادہ سنا جا رہا ہے تھوڑی سی آواز کھولیے گا ماشاءاللہ قبر وچ جا پتا لگنا خاصاں دا آماں دا قبر وچ جا پتا لگنا خاصاں دا آماں دا قبر وچ جا پتا لگنا خاصاں دا آماں دا قبر وچ جا پتا لگنا خاصاں دا آماں دا کفن میلا نہیں ہونا صحابہ دے غلاماں دا قبر وچ جا پتا لگنا خاصاں دا آماں قریب آ جائیں قبر وچ جا پتا لگنا خاصاں دا آماں دا کفن میلا نہیں ہونا صحابہ دے غلاماں دا ابو بکر عمر عثمان حیدر بن گزارا نہیں ابو بکر عمر عثمان حیدر بن گزارا نہیں محشر وچ مل لگنا ناچاراں غلاماں دا قبر وچ جا پتا لگنا خاصاں دا آماں دا قبر وچ جا پتا لگنا خاصاں دا آماں دا خاصاں دا آماں دا میرے سونے تشارہ دا جتھے بھی تذکرہ ہوئے میرے سونے تشارہ دا جتھے بھی تذکرہ ہوئے نبی دیا رحمتاں